غریباں تے یتیماں دا سہارا یا رسول اللہ، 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 قسم رب دی اے مینوں سب تو پیارا یا رسول اللہ، قسم رب دی اے مینوں سب تو پیارا یا رسول اللہ، بڑی حسرت ویکھن دی بڑا چاہے زیارت دا، بڑی حسرت ویکھن دی بڑا چاہے زیارت دا، کدی چمکے نصیباں دا ستارہ یا رسول اللہ، کدی چمکے نصیباں دا ستارہ یا رسول اللہ، قسم رب دی اے مینوں سب تو پیارا یا رسول اللہ، میری کشتی گناہاں دے سمندر وچ نہ ڈب جاوے، میری کشتی گناہاں دے سمندر وچ نہ ڈب جاوے، ملے حسنین دا صدقہ کنارہ یا رسول اللہ، ملے حسنین دا صدقہ کنارہ یا رسول اللہ، اور تڑپ دینے جو ویکھن لئی انہاں تے وی کرم ہووے، آقا تڑپ دینے جو ویکھن لئی انہاں تے وی کرم ہووے، ملے حسنین دا صدقہ کنارہ یا رسول اللہ، اور فکر مکیا حشر دا وی جدوں دا میں اے سنیا اے، فکر مکیا حشر دا وی جدوں دا میں سنیا اے، تساں چکیا گناہگاراں دا بارا یا رسول اللہ،
तुसां चुकिया गुनाहगारां दा भारा या रसूल अल्लाह। गरीबां ते यतीमां दा सहारा या रसूल अल्लाह। कसम रब दी ए मैनू सब तो प्यारा या रसूल अल्लाह।